اللہ تعالیٰ نے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال جنوں بھی جوڑ دیتا ہے، یقیناً او دا بڑا اللہ نے شان بنا دیتا ہے، بڑا مقام بنایا ہے، بڑا رب العالمین نے انہاں نوں مرتبہ عطا فرمایا۔ جتھے جتھے سونے نبی دا پیر ہے، گج کے بولو اوتھے ہی اللہ دی خیر ہے۔ جتھے جتھے سونا نبی صلی اللہ علیہ وسلم پیر رکھدا گیا ہے، مولا اوتھے خیر ہی کردا گیا ہے۔ تو آج دے خطبہ جمعۃ المبارک دا مقدس عنوان ہے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی اولاد امجاد دا ذکر خیر۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی تمام اولاد نو مالک و خالق نے بڑا شان، بڑا مقام، بڑا مرتبہ، بڑی فضیلت، بڑی بلندی عطا فرمائی ہے۔ آپ دی اولاد دی جتنی فضیلت ہے وہ دی کئی وجوہات نے، لیکن ایک وجہ سب تو بڑی ہے جس وجہ تو اللہ تعالیٰ نے آقا علیہ الصلوۃ والسلام دی اولاد نو انی شاناں عطا فرمائیاں۔ او بلا ایک کیڑی وجہ ہے پتہ جے؟ دسو ہاں کیڑی ایک وجہ ہے جدی وجہ تو آپ دی اولاد دی شان ہے؟ ہاں جی دسو کی کہہ رہے ہو؟ دسو کس وجہ تو آپ دی اولاد دی والا شان ہے؟ کہ انہوں نے کلمہ پڑھے ہے۔ ایک گل بڑی اہم جے، ساڈا یقین اور قرآن پڑھ کے ساڈا ایمان اے وے اگر نبی دا بیٹا بھی ہوئے کلمہ نہ پڑھے گج کے بولو او دا کوئی بھی مقام ہو سکدا، یہی تو بات ہے۔ کلمہ پڑھن دی وجہ تو انہاں دا شان جے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اولاد دا جتنا شان ہے، جتنا مقام ہے، جتنی فضیلت ہے، وہ ایک وجہ تو ہے انہاں آپ سرکار دا کلمہ بھی پڑھے ہے، آپ سرکار دیاں ایمان دی حالت دی اندر زیارتاں بھی فرمائیاں، اے ہے وجہ۔ نوح علیہ السلام دے پتر نے کلمہ نہیں پڑھیا، اللہ نے کیا کہ انہو لیس من اہلک، اے میرے نبی نوح نجیح اللہ علیہ السلام تیرے اہل وچوں ہی ہے ہی نہیں، یہ تیرے اہل وچوں ہی نہیں۔ تو ایمان دی وجہ تو، اسلام قبول کرنے دی وجہ تو، کلمہ پڑھنے دی وجہ تو رب العالمین نے آپ دی اولاد نو شان، شوکت اور بڑا مقام عطا فرمایا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ساری اولاد سوائے ایک بیٹا جدا نام ہے ابراہیم رضی اللہ تعالی عنہ، انہاں تو علاوہ باقی ساری آپ سرکار دی اولاد حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے بطن چو اللہ نے عطا فرمائی۔ اور حضرت ابراہیم رب العالمین نے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی زوجہ حضرت ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہا دے بطن چو عطا فرمایا۔ ام المؤمنین نے، مومنہ دی ماں نے، پچھلے جمعے ازواج مطہرات رضی اللہ تعالی عنہن اجمعین دا تذکرہ خیر مفصل بیان ہو چکا ہے۔ 11 نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں بیویاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اولاد دے بارے قرآن مجید ذکر خیر فرما رہے ہیں۔ رب العالمین 22واں پارہ سورۃ الاحزاب اور سورۃ الاحزاب دی آیت نمبر 59 ایک کم 60، 22واں پارہ سورۃ الاحزاب دی آیت نمبر 59 دے اندر رب العالمین نے آقا علیہ الصلوۃ والسلام دی اولاد اور آپ دیاں بیٹیاں دا ذکر خیر اس طرح فرمایا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، ابھی سردی دا آغاز ہو رہا ہے، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم
درود شریف پڑھتے رہا کرو. یہ نال یاسین بلوچ صاحب فرمایا کرتے نے نہ خرچہ تھیندا نہ پرچہ تھیندا بلکہ اللہ دی جنت وچ چرچا تھیندا. درود شریف پڑھنے دے نال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بڑا اہم پیغام سورۃ الاحزاب دے اندر رب العالمین نے فرمایا. اللہ فرماندے نے یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا. رب العالمین فرما رہے ہیں اے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم قل کہہ دیجئے لِأَزْوَاجِكَ ازواجِكَ زوجہ دی جمع ازواج اپنی تمام بیویاں نو و بناتی کا بنتن دی جمع بنات اپنی تمام بیٹیاں نو و نساء المؤمنین نساء جمع امرأتن دی تمام مومنین دیاں عورتانو کہہ دو یدنین علیہن من جلابیبہن اپنے جسماں دے اوپر بڑیاں بڑیاں چادراں اوڑھ لین اپنے جسمانوں چھپا لین اپنے جسمانوں چادراں دے نال چھپا لین ذالک ادنی ان یعرفنا فلا یؤذین. اے پردہ کرن دی وجہ تو رب العالمین تو اڈی ایک پہچان بنا دیں گے. مالک و خالق فلا یؤذین فرما رہے ہیں تو انو کسے قسم دی تکلیف دیتی جائے گی نہیں دیتی جائے گی. رب العالمین محفوظ فرما لیں گے. پھر موٹر وے والا کیس پیش نہیں آئے گا. موٹر وے تو بعد شیخ پورے روڈ والا کیس بھی آ گیا. اگر ماحول نو پاک کرنا چاہندے ہو پردے دے اندر اسلامی ماں بہناں نو پردے دی تلقین کر دے وہ ماحول ٹھیک کرنا چاہندے ہو اسلامی ماں بہناں نو پردے دی تلقین کر دو حدود اللہ دا نفاذ کر دے ہو. جدو ایک درندہ درندگی کر دے انہوں حدود اللہ دی سزا دیتی جائے. اگر وہ کموار ہے 100 کوڑے مارے جان. اگر شادی شدہ انہوں پتھر مار مار کے اذیت ناک طریقے دے نال قتل کیتا جائے. جدو ایک دو مجرمانوں قتل کرو گے پھر چھوٹیاں زینباں نہیں لٹیاں جان گیاں. پھر چھوٹیاں چھوٹیاں بچیاں دیاں عزتاں محفوظ ہو جان گیاں. پھر معاشرہ پاک تے صاف ہو جائے گا. پھر معاشرہ صحیح طریقے دے نال ریاست مدینہ بن جائے گا. جب نہیں معاشرے نو ٹھیک کرو گے فحاشی نو عروج دیتی جاؤ گے بے حیائی نو پھلاندے جاؤ گے پردہ نہیں کرواؤ گے. پھر انج دے کیس ایک نہیں ایک زینب تو بعد کئی سینکڑوں زینباں اس بینٹ چڑھ گئیاں نے. سنے ویرو قرآن مجید دا پیغام یدنین علیہن من جلابیبہن. اللہ نے فرمایا سونیا پہلا اپنیاں بیویاں نو کہہ دے وہ پھر اپنیاں بیٹیاں نو کہہ دے وہ پھر مومنین دیاں عورتاں نو کہہ دے وہ. کڈا پیارا پیغام ہے. کڈے طریقے دے نال اللہ تعالیٰ نے گھر تو آغاز فرمایا. رب العالمین فرما رہے ہیں سونے نبی
صلی اللہ علیہ وسلم ساریاں عورتاں نو کہہ دیو با پردہ زندگی گزاریا کرن. عورت دا مطلب ہی تے پردہ ہے نا. قرآن مجید نے کیا ہے ان بیوتنا عورا وما ہی بعورا. سورۃ الاحزاب دے شروع تو لوگ کہندے نے ساڈے گھر پردے دے اندر نے. سونے ویرو عورتاں نو پردے دی نصیحت قرآن کر رہا ہے. او عورت دا مانا پردہ ہے اسلام گواہی دے رہا ہے. عورت دا مانا پردہ ہے اسلام گواہی دے رہا ہے. عورت نو رکھو پردے وچ قرآن دعائی دے رہا ہے. عورت دا مانا پردہ ہے اسلام گواہی دے رہا ہے. عورت نو رکھو پردے وچ قرآن دعائی دے رہا ہے. پردہ نہیں ہونا چاہیے پردہ نہیں ہونا چاہیے. اے شور سنائی دے رہا ہے. اسی مرداں دے دوش بدو چلانگی. اسی مرداں دے دوش بدو چلانگیاں. اے رٹ سنائی دے رہا ہے. مینو کہندے نے چپ کر بولی نا. سونے ویرو بولنا کتھے وے جدو قرآن و حدیث مننا ہی نہیں. سونے ویرو قرآن مجید دا پیغام اے اج دا پیغام سن لو. رب العالمین نے ساری عورتاں نو اس آیت مبارکہ دے اندر جمع فرمایا. سب تو پہلا بیویاں نو لی ازواجی کا اپنیاں بیویاں نو. بیویاں تو پردہ شروع کروا دو. آج بیوی پردہ کرے گی کل نو تیری بیٹی اپنی ماں ول ویکھ کے پردہ کرے گی. لی ازواجی کا سونے نبی جی صلی اللہ علیہ وسلم معاشرہ کنا بھی پاک صاف بن جائے, معاشرہ کنا اچھا بن جائے, پر اللہ دی قسم نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں جیسا پاکیزہ طیب اور طاہر اور اچھا اور صاف دل نہیں جے بنا سک دیا. رب العالمین نے امت دیاں روحانی مامنو پیغام سنایا. یا ایوہ النبی قل ازواجی کا, اے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اپنی تمام بیویاں نو کہہ دو. او بناتی کا اپنی تمام بیٹیاں نو کہہ دے وہ. او نساء المؤمنین اور مؤمنین دیاں عورتاں نو کہہ دے وہ پردہ کیتا کرن. بڑیاں بڑیاں چادراں اوڑھ لیون, بڑیاں بڑیاں چادراں لین. اللہ اکبر کبیرہ. گل سمجھ دے اندر اے آئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں رب العالمین نے جمع دا لفظ استعمال فرمایا. جمع دا سونے ویرو پڑھے لکھے لوگ جان دے نے جمع تین نو یا تین تو زیادہ نو کیا جامدہ ہے. رب العالمین نے اشارہ فرمایا ہے. انہاں لوگاں دا جواب قرآن تو مل گیا ہے جڑے کہندے نے آقا علیہ الصلوۃ والسلام دی کوئی بیٹی ہے. گل سمجھ کی آئی آپ دیاں تین بیٹیاں, تین تو بلکہ زیادہ چار بیٹیاں نے. ویسے تین نو بھی جمع کیا جاندہ ہے. رب العالمین نے آقا علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں دا ذکر فرمایا. او بناتی کا شرم و حیا دی بے کر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں. او بناتی کا پاکیزہ سوچ رکھن والیاں بیٹیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں. شرم و حیا دی بے کر نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں تمام بیٹیاں. رب
کعبہ دی قسم اینا تربیتاں پائیاں نے تربیتاں پائیاں نے تے آمنہ دے لال دے کولو پائیاں نے گج کے پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام نو رب العالمین نے 3 بیٹے عطا فرمائے آقا علیہ الصلوۃ والسلام نو رب العالمین نے 4 بیٹیاں عطا فرمائیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو سب تو پہلا رب العالمین نے ایک پتر عطا فرمایا ایک بیٹا عطا فرمایا جدا آپ نے نام رکھیا قاسم اسے وجہ تو آپ دی کنیت ابو القاسم صلی اللہ علیہ وآلہ وسلم مرضیاں مالک دیاں مرضیاں خالق دیاں بیٹے نو اللہ نے بلا لیا پھر رب العالمین نے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے بدن چو رب العالمین نے ایک بیٹی عطا فرمائی آقا علیہ الصلوۃ والسلام نے ایدا نام رکھے ہے زینب رضی اللہ تعالی عنہا سنے ویرو آپ دیاں بیٹیاں کون نے ازواج مطہرات کون نے قرآن مجید کہہ رہے ہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اے اہل بیت نے اہل بیت نے آل طہار نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تمام بیٹیاں تمام مابدیوں لات اہل بیت نے رب العالمین نے نہ دے بارے فرمایا او ایو طہیرکم تطہیرا رب العالمین نے گناہاں تو پاک کرم دا پروگرام بنا لے حضرت زینب رضی اللہ تعالی عنہا نبوت تو 10 سال پہلے مکے دے اندر پیدا ہوئیا جدو آقا علیہ الصلوۃ والسلام نے نبوت دا اعلان فرمائے حضرت زینب رضی اللہ تعالی عنہا دی عمر اس وقت 10 سال سی نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی اس بیٹی دے نال بڑا پیار کیتا کر دے میرے آقا امت والیاں نو بھی دس دیتا ہے کائنات والے ہو بیٹی نہ پیار کریا کرو کائنات والے ہو بیٹی نال محبت کریا کرو کائنات والے ہو بیٹی دے نال پیار نال پیش آیا کرو قرآن نے زمانے جہلیت دا انداز بیان کیتا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ قرآن کہندے زمانے جہلیت دے اندر جب کسی نو دسیا جاندا تیرے گھر بیٹی پیدا ہو گئی او دا چہرہ غصے دے نال سیاہ ہو جاندا مر مک جاندا او بندہ جنوں دسیا جاندا تیرے گھر تھی آ گئی ہے تیرے گھر بیٹی پیدا ہو گئی ہے آمنہ دلال صلی اللہ علیہ وآلہ وسلم نے کائنات والے انو بیٹیاں دا مقام دسیا آپ فرماندے نے من آل جاریتین کائنات والو جڑا 2 بیٹیاں دی تربیت کردہ ہے 2 بیٹیاں دی پرورش کردہ ہے 2 بیٹیاں دی تعلیم و تزکیے کورس دا انتظام کر دے اچھی جگہ تے انتظام کر کے شادی کر دیں دے کل قیامت دا دن ہوئے گا رب العالمین اس بندے نو میرے نال جنت دے اندر جنہیں 2 انگلاں کٹھیاں نے اللہ میرے نال جنت دے اندر اکٹھے فرما دے وے گا میرے نال رب العالمین انہوں جنت دے اندر ساتھ عطا کر دے گا پھر او بھی تے وقت آیا زندہ درگور کرنے والے بیٹیاں نو زندہ دفر کرنے والے بیٹیاں نو آقا علیہ الصلوۃ والسلام دے کول آئے نے آگے اندے نے سونیا اللہ نے ایک بیٹی عطا کی دیئے دعا کر دو اللہ ایک اور عطا کر دے میں بھی جنت دی بشارت دا حقدار بن جاواں
او دو بیٹیاں پالیاں جن نے، دو بیٹیاں پالیاں جس نے، انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا، ہویا ساتھ نصیب نبی دا، بڑے اعلیٰ رتبے پا گیا، بڑے اعلیٰ رتبے پا گیا۔ دو بیٹیاں پالیاں جس نے، دو بیٹیاں پالیاں جس نے، انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا، بڑے اعلیٰ رتبے پا گیا۔ اور سونے ویرو سن لو پیغام دینا چاہنا، اور دو بیٹیاں جیڑا پالے گا نالے پالے خوب سنبھالے گا، دو بیٹیاں جیڑا پالے گا نالے پالے خوب سنبھالے گا، او تے آخرت اپنی بنا گیا۔ دو بیٹیاں پالیاں جس نے، دو بیٹیاں پالیاں جس نے، او اللہ توفیق عطا فرمائے، اللہ معاشرے دی اصلاح کر دے، پھر گٹراں تو بچیاں دیاں لاشاں نہیں ملن گیا، پھر معاشرے دے اندر کوڑا کرکٹ دے ڈھیر تو بیٹی دی لاش نہیں ملے گی۔ انہاں بیٹیاں نو آج دے دور دے اندر او زمانہ جہلیت والے زندہ درگور کر دے، آج ظالم بیٹی زندہ نو پانی دی نظر کر رہنے، زندہ بیٹی نو آج کوڑا کرکٹ دے ڈھیر دے پھینک رہنے، آج زندہ بیٹی نو ہسپتالاں دے ٹائلٹ دے اندر رکھیا جا رہے ہیں، آج بیٹیاں دے نال کنا ظلم ہو رہا ہے۔ دعا کرو اللہ میرے معاشرے دی اصلاح فرما دے۔ او بیٹی خوشبو پرے آپ پھل لوگو، بیٹی خوشبو پرے آپ پھل لوگو، جیری بازار نہیں مل دی مل لوگو، ہیرا موتی ہے انمول لوگو، طلحہ مک دی گل مکا گیا۔ دو بیٹیاں جسڑا پالے، دعا کرو اللہ میرے معاشرے دی اصلاح کر دے۔ معاشرے دے اندر بیٹیاں دا عظمت، بیٹیاں دا مقام اے والی آیت مبارکہ سنا رہی۔ سنے ویروں پیغام کیا ہے؟ وَبَنَاتِكَ کا اپنی بیٹیاں نو کہہ دیو، تسی بھی بیٹیاں نو کہہ دیو، لِأَزْوَاجِكَ اپنی بیویاں نو کہہ دو، تسی بھی بیویاں نو کہہ دو۔ رب العالمین پردے دی تلقین فرما رہے ہیں۔ حضرت زینب رضی اللہ تعالی عنہا آقا علیہ السلام دی بڑی بیٹی، سکی بیٹی، حقیقی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہا دا نکاح حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی سکی بہن دے بیٹے دے نال کر دیتا جاندے۔ سیدنا ابو العاص رضی اللہ تعالی عنہ دے نال مکے دے اندر نکاح فرما دیتا جاندہ ہے۔ سونے ویرو آقا علیہ السلام نے بہترین رشتے دا انتظام فرمایا۔ رب العالمین دا کرنا، مالک و خالق دے فیصلے، اس بیٹی نے آقا علیہ السلام دے نال بڑیاں تکلیفاں، بڑیاں اذیتاں برداشت کی دیا نے۔ میرے آقا علیہ السلام شیب ابی طالب دے اندر، اے بیٹی بھی نالی شیب ابی طالب دے اندر، تسی جان دے ہو نا شیب ابی طالب دے اندر مسلمان کیسے محصور ہو گئے، مسلمان کیسے قیدی بن کے رہ گئے، مسلمان درختاں دے پتے چبا چبا کے گزارا کر رہنے، مسلمان کھجور دیاں گٹلیاں چوس چوس کے کئی دن گزارا کر رہنے، بچے بلک دے مکے والے بڑا خوش ہوندے۔ مسلمان 2.5-3 سال اس قید اندر پھنسے رہنے۔ حضرت زینب رضی اللہ تعالی عنہا بھی آقا علیہ السلام دے نال شیب ابی طالب دے اندر نے اللہ دا کرنا رب العالمین دی طرف پیغام مل گیا ہے۔ اللہ فرماندے نے سونے نبی جی ہجرت فرما جاؤ، آقا علیہ السلام مدینہ منورہ رہ رہنے،
تے مسلمانہ دی پہلی فتح ہوئی ہے، مسلمانہ دی پہلی جنگ جدا نام ہے جنگ بدر۔ اج جنگ بدر نو پلا دیتا گیا ہے، لوگ ارتغل دے پیچھے جا رہے ہیں۔ اللہ دی قسم مسلمانہ دی عظیم جنگ جنگ بدر دے بارے پڑھو، مسلمانہ دی سب تو بڑی کامیابی والا دن جنگ بدر ہے، جنہوں رب العالمین نے یوم الفرقان کیا ہے۔ رب العالمین نے جنگ بدر والے دنوں یوم الفرقان کیا ہے۔ فرقان دا معنی جان دیو، فرق کرنے والا دن، فرق ہو گیا ہے۔ اور مسلمانہ نے انج دی اج تک جنگ نہیں جے لڑی، ایک پاسے سکا باپ ہے، کافراں وال سکا پتر ہے، مسلمانہ وال سکا بیٹا ہے، کافراں وال سکا باپ ہے، مسلمانہ وال غلام ہے، کافراں وال دا مالک ہے، مسلمانہ وال سکا پانجا ہے، کافراں وال سکا مامو ہے، ادھر مسلمانہ وال سکا ویر ہے، کافراں وال بھی سکا ویر ہے۔ ایسے جنگ ہوئی ہے، تلواراں دے نال جنگ ہوئی ہے۔ اور پھر 313 دی تعداد چھوٹے چھوٹے بچے 13 14 سالاں دے بچے جب انہاں نوں شمار کیتا گیا پھر جا کے 313 دی تعداد بنی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام بڑے پریشان، میرے آقا بڑے غمزدہ، آقا علیہ الصلوۃ والسلام بڑے پریشان۔ آپ نے اپنا چھوٹا جو خیمہ بنوایا ہے او دے اندر سجدے دے اندر گر گئے نے، اتنا لمبا سجدہ کیتا ہے، اتنا لمبا سجدہ، اتنا لمبا سجدہ۔ آپ دی کالی کملی آپ دے کندھے مبارک تو نیچے گر گئی، آپ کالی کملی نو کبھی زمین تے نہیں سن گرن دیندے۔ دو موقع جب کالی کملی زمین تے آئی، ایک موقع جنگ بدر والے دن سجدے دے اندر گری ہے، دوسرا موقع جدو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ایک بوڑھی جی ماں نو ویکھیا، بوڑھی اماں نو ویکھیا، میرے آقا دوڑ کے گلے لپک جاندے نے، اماں جی کہہ کے گلے لپک گئے۔ میرے آقا نے انج زمین تے کالی کملی بچھائی، بوڑھی اماں ہے، آپ فرماندے نے ماں جی تسی اس کالی کملی تے بہ جاؤ، میں تہاڈا پتر سادی زمین تے بہ جانا۔ یاراں پوچھے ہے سونے کون ہے جنوں کالی کملی دے کلاوے تے با دیتا ہے؟ آپ فرماندے نے مینوں دودھ پلان والی ماں آ گئی ہے، اے حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا۔ ماں دی سونے ویرو قدر کریا کرو، ماں دیاں عظمتاں پوچھنیاں نے، آؤ گناہگار کولو پوچھ لو، ماں تو بعد کار ویلا نظر آمدا جے، ماں تو بعد کران دے حالات ہی الٹ نظر آمدے جے، ماں تو بعد کر دے اندر چھان نہیں جے نظر آمدی۔ میں جو دس رہا ہوا 2 مرتبہ کملی زمین تے آئی ہے، آقا علیہ السلام اتنا لمبا سجدہ کیتا ہے تے آمنہ بلال صلی اللہ علیہ وسلم نو سجدے دے اندر صدیق اکبر نے گلے لائے۔ آپ فرماندے نے سونے بس کر دیو، سونے بس کر دیو، مینو یقین ہے ایڈا رو رو گے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جو دعا فرمان گے اللہ سانو نصرت عطا فرمان گے۔ آپ نے سر سجدے چکے ہیں، میرے آقا نے آنسو صاف کیتے نے تے آمنہ دلال علیہ السلام نے انج اپنے خیمے تو چہرہ مبارک بار کڈے ہے۔ آپ فرماندے نے او سامنے دیکھو سفید گھوڑا نظر آ رہا ہے، جی جی۔ آپ فرماندے نے جبرائیل آسمان تو آ گئے نے، آپ فرماندے نے کالا گھوڑا نظر آ رہے ہے، جی جی آ رہے ہیں، دوروں کٹا تو مدہ نظر آ رہے ہیں، توڑاں ڈدیاں نظر آ رہی ہیں۔ آپ فرماندے نظر آئے، جی جی آئے۔ فرمایا رب العالمین نے آسمان تو میکائیل نو ساڑی مدد واسطے نازل فرما دیتا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نو فرمایا، اور صحیح مسلم دے اندر روایت ہے سیدنا جبریل علیہ السلام فرماندے نے سونے نبی جی صلی اللہ علیہ وسلم پہلے آسمان تو لے کے 7ویں تک
اے 4 انگلاں دے برابر جگہ خالی کوئی نہیں جتھے کوئی نہ کوئی اللہ دا فرشتہ نہیں. ہر جگہ تے اللہ دے اننے زیادہ فرشتے نے. انہاں سارے نالوں افضل ترین او فرشتے نے جڑے جنگ بدر دے اندر مسلماناں دے نال شریک ہوئے سن. او فرشتے بھی سب نالو والا, او فرشتے بھی سب نالو افضل نے. کیسی جنگ تو فارغ ہوئے نے تے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا ابھی مسلمان نہیں ہویا. آندا ابا جی میری تلوار دے تھلے کئی مرتبہ ہے پر میں باپ سمجھ کے چھڑ دیتا ہے. آپ فرماندے نے او سن لے اللہ دی قسم ایک وار بھی تم میری تلوار دی ضرب دے تھلے آ جاندا میں پتر سمجھ کے چھڑنا نہیں سی, اپنے محمد دا منکر سمجھ کے گاٹا لا کے رکھ دینا سی. اج تبرہ کر دے بکواس کر دینے صدیق اکبر دی صداقت انشاءاللہ جب تک زندہ رہوں گے صدیق دی صداقت یا تم پاندے رہوں گے. آکھو انشاءاللہ اور اللہ دے کولو دعا کر لو اللہ ساڈا علم صدیق دی صداقت واسطے حاضر ہے, اللہ ساڈی صحت فاروق دی عدالت واسطے حاضر ہے, اللہ ساڈی جوانی عثمان دی حیا واسطے قربان ہے, اللہ ساڈے جسم دا ایک ایک لہو دا قطرہ علی دی شجاعت واسطے قربان ہے. دعا کرو جتھے میرے پیغمبر دے مرید لیٹے نے اللہ انہاں تے کروڑا رحمتاں دا نزول فرمائے. آقا علیہ الصلوۃ والسلام بدر دے اندر اور مسلمان کیسے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا سکا مامو عاص بن وائل کافراں واللو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے انجی سارے صحابہ کرام حضرت بلال مسلمانہ واللو امیہ کافرہ واللو. اور کڈی پیاری بات ہے امیہ نو قتل بھی جہنم واصل بھی حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے کیتا ہے. حضرت بلال سینے تے بیٹھے اللہ اکبر کبیرہ کڈا غصہ نکال لیا ہوئے گا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے. آقا علیہ الصلوۃ والسلام نے جو قیدی ملے 70 قیدی آئے آپ فرماندے نے نہ دا فدیہ دئی جاؤ تے قیدی چھڑائی جاؤ. فدیے دے اندر قیدیاں دے اندر آقا علیہ الصلوۃ والسلام دے ایک دماد او دیاں دی مشکاں بنیاں نے ابو العاص دا نام ہے حضرت زینب دا خامد ابھی مسلمان تے کافر دا نکاح باطل نہیں قرار دیتا گیا. اللہ اکبر اعلان مکے جا کے ہو گیا, لوگ اپنے اپنے قیدیاں دے فدیے دے کے قیدی چھوڑا رہنے. حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہا نے اپنے خامد دے بھائی نو بھیجے آئے جاؤ اے سونے دا ہار میرے کولے لے جاؤ میرے ابو جی نو دے کے میرے خامد نو چھڑا لے آؤ. آقا علیہ الصلوۃ والسلام دے کول سونے دا ہار پہنچے ہے فدیے دے اندر آقا علیہ السلام نے ہار پھڑے ہے میرے آقا دیاں اکھاں برس پئیاں. آپ فرماندے نے اے ہار میری خدیجہ نے زینب نو پہنایا سی, زینب دی شادی تے میری بیوی نے اپنی بیٹی نو پہنایا سی. میرے آقا کافی دیر ہار نو پھڑے تے پرانی یاداں دے اندر کھو گئے نے, پرانے سین میرے آقا دیاں اکھاں جج چل رہے نے صلی اللہ علیہ وسلم. میرے آقا روئی جا رہے نے یارا عرض کی تھی سونیا سڈے ماں باپ تواڈے تو قربان
کی پریشانیاں لاحق آپ فرماندے نے سونے یارو اے والا سونے دا ہار اے والا سونے دا ہار مینوں لگدا ہے میری بیوی خدیجہ الکبریٰ نے اپنی بیٹی زینب نو دتا سی اگر تسی اعتراض نہ کرو اپنی بیٹی نو ہار بھی دے دیواں اور او دا سر دا شنگار بھی دے دیواں او دا خامد بھی چھوڑ دیواں ہار بھی واپس کر دیواں سونے آکھے سونے بلا سی کیویں اعتراض کر سکنے آپ فرماندے نے ابو العاص ہار بھی لے جا ابو العاص اپنی رہائی بھی لے جا پر ابو العاص یاد رکھی میری بیٹی نو مدینے بھیج دے میرے نال وعدہ کر لے فرمایا سونے وعدہ کر لے آئے تو آڈی بیٹی نو مدینے روانہ جاندی کر دیواں گا حضرت زینب رضی اللہ تعالی عنہا جس وقت اپنے خامد نو رہائی پائی ویکھی تو انتظار دے اندر فرمان دیا نے میرے سرتاج تے دسو میرے ابو دا کی حال ہے بیٹیاں 100 میل تے بھی اپنے ماں پیو دیاں سوچاں دے اندر گم ہندیا نے 460 کلومیٹر مکے تو مدینہ 460 کلومیٹر فاصلہ مدینہ منورہ تو مکہ مکرمہ پہنچے ابو العاص فرماندے نے زینب اللہ نے تیرے ابو نو بڑیاں عزتاں تا کیتیاں نہیں اج تک اپنے باپ دا چہرہ نہیں ویکھے ہجرت تو بعد جدو آپ مکیوں چلیں گے حضرت زینب دیاں ملاقاتاں کوئی نہیں ہوئیاں بس اج پہلا پیغام آئے فرماندے نے زینب اللہ نے تیرے ابو نو بڑا مقام عطا کیتا ہے تیرا ابو مدینے ریاست دا مالک بن گیا ہے ایک بادشاہ دی حیثیت دے نال جی رہا ہے بڑیاں عزتاں اللہ عطا کیتیاں مکے دے بڑے بڑے چودھری مارے گئے بڑے بڑے سردار مارے گئے نے اور بڑے بڑے قابو آ گئے نے زینب تیاری کر لو اپنے ابو کل جان دیاں تیاریاں دے اندر نے اپنے چھوٹے بھائی نو آکھیا جاؤ مدینہ منورہ دیاں ریاستاں دے اندر اینو پہنچا کے آؤ مکے دو باہر نکلے نے انج کر کے کفار مکہ نے ویکھیا برداشت نہیں ہو سکیا محمد عربی صلی اللہ علیہ وسلم دی بیٹی ساڈے وچوں بچ کے جائے مسلماناں کافر مارے نے مسلماناں نے چڑھائیاں کر دتیاں نے اج مکے والے بڑے بڑے سردار مارے گئے نے انہاں دے اندر ایک کافر ہے جدا نام ہے اللہ اکبر کبیرہ حبار بن اسود حبار بن اسود نے نیزہ تاک کے مارے آئے پیٹ دے اندر لگے آئے امید بھی ضائع ہو گئی زخمی حالت دے اندر بہرحال اسی طرح حالت زخم دے اندر مدینہ منورہ پہنچ گئیاں مدینہ منورہ پہنچیاں آقا علیہ الصلوۃ والسلام نے ویکھیا خون دے نال لطفت زینب رضی اللہ تعالی عنہا میرے آقا فرماندے نے لوگوں ہیا بناتی اے ولی میری بیٹی خیر بناتی بڑی پیاری بیٹی جے بڑی خیر والی بیٹی جے اینو میرے واسطے تکلیفاں دتیاں گئیاں انہاں بیٹیاں دا تے والا کوئی قصور نہیں اللہ اکبر کبیرہ اللہ دا کرنا ایسا ہویا اللہ اکبر آقا علیہ الصلوۃ والسلام نو حضرت زینب نے آکھیا سونیا دسو مسلمان تے کافر دا نکاح باطل ہو گیا کہ نہیں فرمایا ابھی نہیں ہوا فرمایا سونے ابا جی مینوں طلاق نہیں دیتی ابو العاص نے بس مدینے روانہ کیتا ہے میں انتظار دے اندر رواں گی اللہ کو دعاواں ہی کر دی رواں گی دعاواں کر رہے نے دعاواں کی دیا جا رہی نے ایک دن دا ویلا ابو العاص آقا علیہ الصلوۃ والسلام دے کول مسجد نبوی دے اندر آئے نے آپ فرماندے نے ابو العاص کی خیال کلمہ پڑھنا ہے کہ نہیں
اندر سونے سوچی پہ آوا آپ فرماندے نے تو میرے گھر دے اندر داخل نہیں ہونا جب تک کلمہ نہ پڑھے گا تینوں میں ملاقات نہیں کرنے دے آنگا کتنا پیارا نظام ہے کتنا پکیزہ نظام ہے ابو العاص رضی اللہ تعالیٰ عنہ نے ابھی بنے بہرحال کلمہ پڑھ لے آئے فرماندے نے سونے نبی جی اجازتاں تا کر دے وہ میرے کو بڑا مال مکے والے دی امانتاں نے میں امانت دیتی آواں ابو العاص امانت دار امانت دے کے آ جاواں اونی دیر میں کلمہ چھپا کے رکھاں گا فرمایا تینوں اجازت ہے اے سیدھا مکے گئے نے ایک دن دے اندر امانتاں دے لیاں نے اج دا مسلمان کسی دی امانت واپس کر دے ہی کوئی نہیں اس وقت دے کافر امانت رکھ دے ہی کوئی نہیں مسلمانہ تیری قادی مسلمانی ہے ہر کام میں تیری بھائی منی ہے آؤ میں دستا جاواں ابو العاص رضی اللہ تعالیٰ عنہ نے اگلے دن اعلان کیتا مکے والے ہوں میں سبنا دی امانتہ دیتی جا رہے ہیں امانتہ واپس کر دیتی آنے میں مسلمان ہو گیا جے میں کلمہ پڑھ لیا میں مدینے جا رہے ہیں مدینے آئے نے آقا علیہ السلام نے پہلے نکاح دینال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے رخصتی فرما دیتی ہے ابو العاص رضی اللہ تعالیٰ عنہ رب العالمین نے ایک بیٹا تھا فرمایا جدا نام علی رکھیا جاندہ ہے پھر ایک بیٹیاں تھا فرمائی جدا نام امامہ رضی اللہ عنہ رکھیا جاندہ ہے ایسو امامہ دینا لاپنو بڑا پیار آپ نماز پڑھتے تھے چک لیندے نماز دی حالت دے اندر جماعت کروان دے تے کہ عام دے اندر چک لیندے رکوع سجدے اندر سیر تے رکھ دے کھڑے ہوندے پھر چک لیندے آپ بڑا پیار کر دے حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ زیادہ دیر دنیا تے نہ رہ سکیاں آپ دی زندگی دے اندر سن 8 ہجری دے اندر دنیا تو چل بسیاں آقا علیہ السلام نے جنازہ بھی پڑھایا ہے میرے آقا فرماندے نے غسل دے دیو میری بیٹی نو 3 مرتبہ غسل دینا یا 5 مرتبہ دینا یا 7 مرتبہ دینا اور بیری دے پتے پانی دے اندر شامل کر لو ہو سکے تو زیادہ بار غسل دے لینا جدو غسل دے لینا منو دسیا جے آپ نے اپنی چادر بھیجی فرمایا میرے بیٹی دے جسم نو لپٹا کے اوپر دوسرا کفن پہنا دو آپ نے قبر دے اندر خود اتاریا میرے آقا دیاں اکھاں برس رہیا آپ فرمان دے لوگوں آزا بناتی خیر میری بڑی چنگی دیئے اوزی افیا میرے واسطے نو بڑیاں تکلیف آئیاں نے میری زینب میرے دل دا بڑا سکون سی میری زینب بڑی پیاری بیٹی سی اللہ اکبر کبیرہ رب العالمین نے آقا علیہ السلام نو ایک اور بیٹا عطا فرمایا محبوب علیہ السلام نے دا نام طیب طاہر رکھیا لیکن چند دنوں تو بعد دنیا تو چلا گیا پھر رب العالمین نے آپ نو بیٹی عطا فرمائی آپ نے دا نام رقیہ رکھیا رضی اللہ تعالی عنہ حضرت رقیہ دا نکاح ابو لہب دے بیٹے عتبہ دے نال کیتا جاندا ہے حضرت ام کلثوم دا نکاح ابو لہب دے دوسرے بیٹے عتیبہ دے نال کیتا جاندا ہے لیکن رخصتی کوئی نہیں ہوئی آپ نے نبوت دا اعلان کیتا انہاں طلاقاں دے دتیاں آقا علیہ السلام نے حضرت رقیہ رضی اللہ عنہ دا نکاح حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے نال فرما دیتا ہے اہل بیت دا ذکر کر رہے ہیں بیٹیاں بھی اہل بیت نواسے بھی اہل بیت نواسیاں بھی اہل بیت آقا علیہ السلام دے دماد بھی اہل بیت سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ اللہ نے نہیں عزت عطا فرمایا بڑے تاجر آدمی بڑے امیر آدمی فرمایا سونے اجازت دے دیو مکے والے جین نہیں دین دے حبشے چلے جائیے آپ فرماندے نے ٹھیک ہے آقا علیہ السلام مکے دی ریاست اینڈ تک الوداع کرنا ہے آپ فرماندے نے لوگوں
حضرت ابراہیم علیہ السلام تو بعد اے پہلا جوڑ ہے جنہیں اللہ واسطے اپنا وطن چھڑے آئے، حضرت رقیہ اور حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہما۔ پیچھوں آڈر آگے ہجرت دا، آقا علیہ السلام مدینے آئے، مسلمانوں حبشے دمدر خبرہ ملیا کہ مدینے سکون ہے، گج کے بولو مدینے، مدینے اللہ دی قسمیں بڑا سکون ہے، اللہ بار بار وہ سکون عطا فرمائے، مدینے بڑا سکون ہے۔ مسلمان ہجرت کر کے پھر ادھر آ رہے ہیں، دو دو ہجرتہ کرنے والے حضرت عثمان اور رقیہ رضی اللہ تعالیٰ عنہما مدینے آئے نے۔ حضرت رقیہ دے نال بڑی پیاری زندگی گزر رہی، حضرت اسامہ ابن زید رضی اللہ تعالیٰ عنہ چھوٹا بچہ ہے، ایک دن فرماندے نے میرا جی کیتا میں حضرت عثمان نو ملے آواں، میں بغیر دروازہ کھٹکائے اندر گزر جاندہ، میں اندر داخل ہویا تے میں وے نہ کیا حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ نے سرخ جوڑا پہنے آئے، دو انگلیاں تے سونے دیاں چھاپا پہنیا، دو نابازوਆਂ تے سونے دے کنگن پہنے نے، کانٹے سونے دے پہنے نے، بڑے امیر عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اور بڑا بنٹھن کے رہنے والے عثمان رضی اللہ تعالیٰ عنہ، لمبی قمیض حضرت عثمان نے سفید پہنی ہے، لمبی قمیض پہنی تو پہنی ہے، اوپر سرخ رومال اپنے سر تے رکھے آئے، سفید جوڑا پہنے ہے اور حضرت رقیہ دے نال بیٹھے نے۔ فرماندے نے اللہ دی قسمیں نہ میرا دل راضی ہویا، میں دوڑیا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم کو آیا، میں آکے آکھے سونیا میں ویکھیا حضرت عثمان اور رقیہ رضی اللہ عنہمانو، مینوں انج لگدا سی اللہ نے آسماناں تو دو فرشتیاں دیاں جوڑیاں نازل کر دتیاں نے۔ اللہ دے نبی میں ویکھے آئے، حضرت عثمان نے سفید جوڑا پہنیا اور حضرت رقیہ نے سرخ جوڑا پہنیا، ہتھاں دے اندر زیور پہنے ہے، مینوں انج لگدا سی آسماناں تو فرشتیاں دی جوڑی آئی ہے۔ میں بار بار ویندا رہیا، آپ فرماندے نے اسامہ بلال نو بلاؤ، بلال حبشی نو بلایا گیا، فرمایا اعلان کر دیو مدینے والے ہو جمع ہو جاؤ، میں بڑی اہم خبر دینا چاہنا۔ سارے لوگ آ گئے نے، میرے آقا ممبر تے بیٹھے خطبہ دیتا، آپ فرماندے نے میرے ساتھیوں آج میرا نکا جا اسامہ تواڈے نال گل کرنا چاہندا ہے۔ میرے آقا ممبر تے بیٹھے، آپ نے اپنی ران تے اسامہ نو بٹھایا ہے، چھوٹا بچہ ہے، آپ فرماندے نے اسامہ پتر جو ویکھیا ہے ذرا بیان کر۔ حدیث دے الفاظ کی نے، قل ما تنظر، قل ما تنظر، کہہ جو تو ویکھے آئے ہے۔ حضرت اسامہ کہن لگے میں حضرت عثمان نو انج ویکھیا، حضرت رقیہ نو انج ویکھیا، مینوں انج لگا جویں آسمان تو فرشتیاں دیاں دو جوڑیاں آ گئیاں نے، میرے آقا روئی جا رہے نے، میرے آقا بیٹی دا حال سنے خوشی نہ روئی جا رہے، میرے آقا دی اکھاں چوں چھم چھم آنسو زاروں کے تار آ رہے، او تیاں والے ہو، تیاں والے ہو، تیاں خوش ہون ماپے پھلے نہیں جے سمندے۔ میرے آقا فرماندے نے کل ما تنظر، اسامہ پھر بیان کر، دوسری مرتبہ بیان کیتا، آپ فرماندے نے کل ما تنظر، اسامہ پھر بیان کر، تیسری مرتبہ بیان کیتا، آپ فرماندے نے کل ما تنظر، اسامہ پھر بیان کر، 7 مرتبہ بیان کیتا۔ میرے آقا دی ہچکی بند گئی، صدیق اکبر رضی اللہ عنہ اٹھے، حضرت آقا علیہ السلام نے سینے نہ لایا اور اسامہ دے منہ تے ہاتھ رکھ لیا، فرمایا اسامہ بیٹا بس کر، سونے اسی بھی عثمان تے راضی ہاں۔ میرے آقا فرماندے نے لوگو جنا عثمان ناراضی کوئی نہیں، میں محمد بھی او دیتے ناراض ہاں، رب العالمین بھی او دیتے ناراض ہے۔ اتنی پیاری زندگی گزاری، بدر دے ویلے حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے باپ درا ویندیاں ویندیاں دنیا تو جا چکیاں، میرے آقا آئے نے، لوگ فتح دیاں مبارک
مبارکہ دے رہے نے، رقیہ تے عثمان نظر نہیں آ رہے۔ فرمایا سونیا عثمان تے قبرستان پہنچے نے، رقیہ دنیا تو جا چکی۔ آپ فرماندے نے دلونی علی قبریہا، مینوں میری تھی دی قبر دے لے چلو، میری بیٹی دیا قبرہ مینوں وکھا دیو۔ آپ قبرستان پہنچے، عثمان مٹی پا کے فارغ ہوئے، روئی جا رہے۔ میرے آقا نے ہاتھ رکھے، فرمایا عثمان پریشان نہ ہو، فرمایا سونے پریشانی ایڑی ہے، پریشانی تے اے وے میرا تو آڈا رشتہ ٹوٹ گیا ہے۔ فرمایا عثمان اللہ نے آرڈر کر دیتا ہے، میں ام کلثوم دا تیرے نال نکاح کر دیتا ہے، میں ام کلثوم دا تیرے نال نکاح کر دیتا ہے۔ سونے ویرو اپنے سسرال والیاں دا قدر کریا کر، احترام دی نظر نہ ویکھیا کر، ماں باپ سمجھیا کر اے نانوی جنہ جگر دا ٹکڑا دے کے تین پتر بنایا ہے، پتر بننا تیرے تے فرض بند ہے۔ آقا علیہ السلام نے حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہا دا نکاح فرما دیتا ہے، لیکن 6 سال تک زندہ رہیاں حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہا بھی دنیا تو چل بسیاں۔ آقا علیہ السلام نو رب العالمین نے ایک بیٹا عطا فرمایا جدا نام آپ نے ابراہیم رکھیا، اپنے جد امجد تے نام تھے۔ 18 یا 16 17 مہینیاں دا بیٹا دنیا تو جا چکے ہے۔ اسے دن سورج گرہن لگ گیا، لوکاں نے آکھے ویکھو کنا غم میں، اور سورج بھی بے نور ہو گیا ہے۔ میرے آقا نے خطبہ ارشاد فرمایا، فرمایا ان الشمس والقمر آیات من آیات اللہ، لوگوں سورج تے چاند اللہ دی نشانیاں نے، کسے غم اور کسے خوشی تو کدی بھی بے نور نہیں ہوئے، مرضیاں اللہ دیاں جے، مرضیاں مالک دیاں۔ سورج تے چاند دنیا والیاں دے نال انہاں دا کوئی تعلق نہیں۔ آپ نے عقیدے دی اصلاح فرمائی، میرے آقا نو رب العالمین نے چوتھی بیٹی عطا فرمائی۔ آقا علیہ السلام دی بیٹی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دا آقا علیہ السلام نے نکاح سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال فرمایا۔ میرے آقا فرماندے نے فاطمہ میں علی وال مال نہیں ویکھیا، فاطمہ میں علی کول دولتاں نہیں ویکھیاں، فاطمہ بیٹی میں علی وال ویکھیا تے دین تے تقوی ویکھیا۔ اج پاکستانی شادی کرد ہے اپنی بیٹی دی مال ویکھ کے، حسن و جمال ویکھ کے بیٹی دی شادی کرد ہے، دنیا دیاں کوٹھیاں دے بنگلے ویکھ کے، چند دناں تو بعد او دا رزلٹ سامنے آ جاندا ہے۔ اللہ دی قسم کاش تو نمازی ویکھیا ہوندا، کاش تو داڑھی والا ویکھیا ہوندا، کاش اللہ دے رسول نال پیار کرن والا ویکھیا ہوندا، تیری بیٹی نو ساری زندگی سکھ دے اندر رکھدا۔ میں دس رہا سا آقا علیہ السلام دے سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال پہلے ہی بڑے رشتے نے، سیدنا علی رضی اللہ تعالی عنہ دے نال پہلے ہی بڑا پیار ہے۔ میرے آقا نے اپنی 4 پائی تے ہجرت دے ویلے سلایا تے مولا علی نو رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام نے مدینے دے اندر بھائی چارہ قائم کروایا، حضرت علی نو اپنا بھائی قرار دیتا۔ آقا علیہ السلام نے خیبر والے دن جھنڈا کنو عطا فرمایا، سیدنا علی رضی اللہ تعالی عنہ نال فرمایا لوگو جھنڈا انہوں دیاں گا جدا اللہ بھی پیار کر دے، جدے نال او دا رسول بھی پیار کر دے، اور او بھی اپنے اللہ نہ پیار کر دے، اللہ دے رسول نال پیار کر دے۔ میرے آقا علیہ السلام نے انہا پیار کیتے سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال، محبوب علیہ السلام نو ایس جوڑی دے نال بھی بڑا پیار ہے۔ آپ فرمایا کر دے لوگوں فاطمہ میرے دل دا ٹکڑا جے، اور کس وقت ارشاد فرمایا ایک دن دا ویلا آقا علیہ
वसलाम अपनी बेटी दे घरे आए ने, वेख्या अली घर दे अंदर कोई नहीं, फरमाया सोने अब्बू जी मेरे खामद ने किया है, मैं और शादी करनी है और काफर दी बेटी नाल करनी है। मैं क्या प्यारे अली जी, नबी मुहम्मद दी बेटी ते काफर दी बेटी एक जगह ते जमा नहीं हो सकती सल्लल्लाहु अलैहि वसल्लम। हजरत अली नाराज हो गए ने, मस्जिद के अंदर चले गए ने। आका अलैहिस्सलाम ने उस मौके ते फरमाया लोगों, फातिमा मेरे दिल दा टुकड़ा जे, फातिमा मेरे जिगर दा गोशा जे, फमन अब गज़हा अब गज़नी, जिन्हें फातिमा नूं तकलीफ दी उन्हें मैनू तकलीफ दी, जिन्हें मैनू तकलीफ दी उन्हें अर्श वाले रब नूं तकलीफ दी। अली प्यारे सुन ले, मुहम्मद अरबी ते काफर दी बेटी एक जगह ते नहीं जमा हो सकती सल्लल्लाहु अलैहि वसल्लम। फातिमा मेरे दिल दा टुकड़ा है, फातिमा मेरे दिल दा चैन है, फातिमा मेरिया अखियां दा सुरूर है। हजरत अली रज़ी अल्लाह ताला अन्हु जब तक हजरत फातिमा रहिया ने फिर और शादी दा सोचिया भी कोई नहीं। आका अलैहिस्सलाम दुनिया तो गए ने, मेरे आका दी कोई बेटी हजरत फातिमा रज़ी अल्लाह ताला अन्हा जिंदा है, 6 माह जिंदा रहिया। किसी औरत ने हजरत फातिमा नू 6 महीने तक मुस्कुरांदिया नहीं जे वेखिया। मेरे आका दियां बेटियां बड़ी पाकीज़ा जिंदगी गुजारने वाली आ। हजरत फातिमा रज़ी अल्लाह ताला अन्हा 26 साल दी उम्र दे अंदर दुनिया तो गईया ने, 26 साल उम्र पाई है, पर अल्लाह दी कसम शान बड़ा पाया है, मकाम बड़ा पाया है, इन्हां दे बच्चियां भी बड़ा शान पाया है। अल्लाह ने बेटा दीता, ओदा नाम हसन रखे है, अल्लाह ने बेटा दीता, ओदा नाम हुसैन रखे है, अल्लाह ने बेटा दीता, ओदा नाम मोहसिन रखे है, अल्लाह ने बेटी दीती, ओदा नाम ज़ैनब रखे है, अल्लाह ने बेटी दीती, ओदा नाम उम्मे कुलसूम रखे है। 5 बच्चे बीबी फातिमा रज़ी अल्लाह ताला अन्हा दे आका अलैहिस्सलातु वस्सलाम तो बाद 6 महीने तक रहियां, ये भी दुनिया तो चलियां गईयां। मेरे नबी पाक दियां बेटियां अज मेरी ते तेरी बेटी वास्ते मशअले राह ने। इन्हां दी सीरत अपनाओ, अल्लाह दी कसम इन्हां दी सीरत दे अंदर हयात है, सुकून है, बका है, इज्जत है, गैरत है, शर्म है, हया है, आखिरत दी भलाई है। नबी पाक दियां बेटियां सारी कायनात दियां बेटियां नालों अल्लाह और अरफा सीरत रखने वालियां। अल्लाह मेरे मुआशरे दी इस्लाह फरमाए। वमा अलैना इल्लल बलागुल मुबीन। अल्लाह दे घर दे नाल जितना हो सके दिल खोल के तावन फरमाओ। इंशाअल्लाहुर रहमान मालिक वास्ते दिता होया टाइम, वक़्त, माल अल्लाह कभी